صرف پیٹ دا روزہ نہیں ہوندا، صبح ڈنگر کو بھی پٹھے چا لو تو مغرب دی اذان لے رکھ چھوڑو تو روزہ تو اس دا بھی ہو گیا۔ اس دا نام روزہ نہیں ہے جوانوں، روزہ ہے پورے بدن دا روزہ، آنکھ دا روزہ، کان دا روزہ، زبان دا روزہ، نیت دا روزہ، دل دا روزہ، ہاتھ اور پیران دا روزہ۔ سب تو وڈی جیڑی چیز سانو روزہ صحت سلامتی نال اج دے دور جس نہیں نہ پہنچان دینا وہ موبائل ہے۔ پوری دنیا اس انگلی دے ہیٹ سمٹ کے آگئی ہے، پوری دنیا ایک انگلی دے ہیٹ۔ پہلی نگاہ معاف اسلام ہے نا، عدل دا نظام ہے، بڑا بڑا نظام ہے اسلام دا، میں نہیں سر نیزیاں تے چڑھ جاندے۔ کیڈی وڈی شہادت پڑھیں دی پئی آئی حضرت علی اکبر دی، کیسا پترا ہی حسین دا، ٹوریا تے لگدا محمد مصطفیٰ جا رہا تے دین تو انج واریا جو سارے تو پہلے ٹوریا ہے حسین۔ کی قیمت اس دین دی؟ کامیاب زندگی گزارو گے مسلمانوں تاں کامیاب آخرت نصیب ہوئے گی۔ زندگی کافران لی گزارو تو نیت ہوئے آخرت مومنہ لی مل جاوے تو یہ ممکن نہیں ہے، اتھے عدل دا نظام ہے جوانو۔ اکھ نو پاک رکھے آئے، ہو سکے تو سیر و افطار تک اس تو جان چھوڑاؤ، سال بعد رب دا مہینہ آیا ہے، اپنے آپ نے عبادت وچ مصروف کر، روزگار کما، حلال روزگار کما، اس واسطے کوشش کر، لیکن اس وچ بھی اپنے آپ نو رب دی تسبیح وچ مصروف رکھ، اللہ کل شین قدیر دی تسبیح وچ مصروف رکھ۔ تے روز مجلس کریں گھر، ضروری نہیں بھئی 1000 بندہ تیرے بوئے تے آیا ہوئے تاں مجلس ہوندی، روز گھر مجلس کرامی۔ جدو دسترخوان لگ جاوے افطاری دا، اتھے ٹھڈا شربت آوے، ٹھڈا دودھ پہ ہوئے، ٹھڈا پانی پہ ہوئے، اتھے تھوڑا جے رو لویں حسین۔ جدو تیرا روز افطار ہون لگے اس سے لے ایک نگاہ کریں، کربلا تو شام والے پاس دے۔ تیرا میرا روزہ 14 گھنٹے دا روزہ، 12 گھنٹے دا روزہ، آئے علی دیاں دھیاں 96 گھنٹے دیاں روزہ۔ آئے کر کے رونا لیا تو تے میں نماز سوکھی پڑھسائیں مغرب دی، علی دی دھی 9 بھیرا مرا کے پڑھیے۔ اے دین دی کام جے، اے اسی اگر اسی اے سنو اگر قابو کر گئے اسی رب دا سجدہ اگر اسی زندگی چ لے آندہ، کیڑی مسلمانی کے رب دا سجدہ ہی نہیں زندگی ویچ؟ ہو سی تیری میری عزت بیلیاں ساتھیاں ویچ اپنے حلقہ عباب ویچ، ہو سی رب دی بارگاہ صرف اطاعت گزارنو ویکھیا جانا، صرف اطاعت گزار۔ اور دین مشن پاک کتنا ہے، ایسے ویڑے تو پوچھ لے جنہاں دے گھر چ بیٹھے ہو، اپنے پیران تو پوچھ لو، آقا علیہ السلام تو پوچھ لے بھئی یہ مشن کیسا ہے، اس ویڑے